السلام عليكم. الحمد لله الحمد لله نحمده نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر
فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 29واں پارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ مدثر سورت دا ابتدائی مقام ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر حضرات انبیاء علیہم السلام دے ذمے اللہ نے جو مشن لگایا اور بڑی بڑی ذمہ داریاں دے نال نال ایک بڑی اور بھاری ذمہ داری وہ ہے دعوت و تبلیغ دی ذمہ داری۔ اے مشن اور اے ذمہ داری اتنی بڑی اور اہم ذمہ داری ہے کہ جدوں اللہ دے پیاریاں نے دعوت و تبلیغ دا سلسلہ شروع فرمایا، اس تو پہلے حالات بھی اچھے نے، لوگ تعریف بھی کرتے نے، لوگ انہاں نو اچھا بھی آندے نے، انہاں کولوں کئی اچھیاں امیداں بھی رکھتے نے کہ عقل مند بڑا ہے، دانا بڑا ہے، سیانا بڑا ہے، فہم و فراست دا مالک بڑا ہے، اور مستقبل دے اندر انہاں تو کئی اچھیاں امیداں وابستہ نے کہ کل کلاں اے بچہ یا اے نوجوان قوم دا ستارہ بنے گا، کچھ بنے گا جدے متعلق اسی آنے نا فلانا بچہ وہی بڑا ذہین ہے جے چھوٹا ہی ہے، بڑا ذہین ہے، ہر گل کیچ کردا ہے، سیانا بڑا ہے،
یہ کل اج اگر ایڈا سیانا ہے تو کل یہ کچھ نہ کچھ بن کے وکھائے گا۔ انبیاء علیہ السلام دی پہلی زندگی نبوت تو پہلے دی لوگ بڑیاں امیداں رکھ دے نے، حالانکہ ہے بھی حقیقت ہے، لیکن جدوں اللہ دے نبیاں نے دعوت دا سلسلہ شروع فرمایا، اوہی لوگ مخالف بنے، جان دے دشمن بنے تے خون دے پیاسے بنے، حتیٰ کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زندگی پاک دا مطالعہ فرماؤ تو پتہ یہ چلتا ہے کہ نبوت دا اعلان کرن تو پہلا نبی علیہ السلام نو لوگ صادق آندے سن، امین آندے سن، دیانت دار آندے سن، امانت دار مندے سن، اور وہ آندے سن کہ اس جیسا جوان مکے دے اندر کوئی نہیں۔ بلکہ ایک بات ذرا ذہن نشین فرمانا کہ کائنات دے امام علیہ السلام آپ دا پہلا نکاح جڑا حضرت مہدی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نہ ہویا، یہ نکاح پڑھان والے نبی علیہ السلام دے چچا جناب ابو طالب نے او شریعت، چونکہ انہاں دا دعویٰ سی کہ اسی جناب ابراہیم علیہ السلام دی شریعت دے پیروکار ہاں، علمبردار ہاں، تو اس شریعت دے مطابق جڑا طریقہ نکاح سی، جناب سردار ابو طالب نے نکاح پڑھان دے موقع تے نا ایک جملہ استعمال کیتا ہے، فرمان لگے میں اپنے اس بھتیجے دا نکاح خدیجہ نہ کرن لگا واں کہ جس جیسا نوجوان پورے مکے وچ ہی کوئی نہیں۔ ہن تسی اندازہ کرو کہ باہر سجے کھبے لوگ منوا لیندے نے، پر شریکاں وچ رہ کے شریکاں نو منوانا یہ بڑی اوکھی گل ہے۔ اور اس موقع تے کہہ بھی سکتے سن برادری والے رشتہ دار شریکہ، وہ کہہ سکتے سن ایڈا تیرا کیڑا بھتیجا عرشاں تو لتھا ہے، ساڈے منڈے بدماش ویکھے نہیں۔ سردار ابو طالب نے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اے جملے استعمال کیتے، میں اس بھتیجے دا نکاح کرن لگا واں جس جیسا پورے مکے وچ نوجوان کوئی نہیں۔ تے سارا برادری شریکہ اکٹھا، کسے ابو طالب دی گل نو چٹھلایا نہیں، ابو طالب دی گل نو روکیا تے ٹوکیا نہیں، بلکہ میں تے اس طرح کہا کرنا وا، ابو طالب نو تاریخ دا پتہ نہیں سی نا، ابو طالب نو اے نہیں سی پتا کہ مستقبل دے اندر اس نوجوان دا کردار کی ہونا، مستقبل دے اندر انہاں دی زندگی دے آثار تے ذمہ داریاں کی ہونیاں نے۔ ورنہ جناب ابو طالب نے آکھیا کہ میرے پورے خاندان تے میرے پورے شہر مکہ دے اندر انج دا نوجوان کوئی نہیں۔ میں آکھیا سردار صاحب تسی مکے دی گل کر دے ہو، وہ انج دا نوجوان تے اللہ نے پوری کائنات وچ دوجا بنایا ہی کوئی نہیں۔ حقیقت اے نبوت تو پہلا نبی علیہ السلام نو صادق آندے سن، امین آندے سن، لیکن جو ہی نبوت دا اعلان فرمایا نالی قدم قدم تے مخالفتاں شروع ہو گئی آنے، اور خاص کر کے پیارے پیغمبر علیہ السلام جدو آپ تے پہلی وحی آئی ہے، میں پچھلے جمعے عرض کیتا سے کہ نبی علیہ السلام تے پہلی وحی غار ہرا دے اندر جیڑی آئی ہے، اللہ فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق۔ اس وحی دے بعد
دوسری وحی جڑی میرے آقا علیہ السلام تے نازل ہوئی ہے اللہ ذوالجلال نے باقاعدہ ان پیارے پیغمبر علیہ السلام نو عام ساڑھے الفاظ چیز کہہ لو کہ باقاعدہ نوٹیفیکیشن ہو گیا، آرڈر مل گیا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا المدثر یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور۔ اللہ ذوالجلال نے جناب جبرائیل نو فرمایا جبریل میرا پیغام لے جا تے کی جا کے کہنا یا ایھا المدثر چادر اوڑھ کے لیٹن والیا محبوبہ یا ایھا المدثر اے چادر پوش میرے محبوب پیغمبر جی یا ایھا المدثر اصل چاہندے نے جڑی اضافی چادر اتے لینے سردی تو بچاؤ واسطے یا گرمی دے بچاؤ واسطے جڑی اضافی چادر استعمال کیتی جاندی ہے نا اینو دسر آندے نے تے نبی علیہ السلام چادر اوڑھ کے لیٹے نے اللہ فرماندے نے یا ایھا المدثر ایک کمبل پوش پیاریا یا ایھا المدثر چادر لے کے سون والیا میرے پیارے محبوبہ جی رب جی کی آرڈر ہے فرمایا قم اس ایک جملے وچ اللہ نے سارے حکم احکام اپنے مصطفیٰ دے ذمے شامل فرما دیتے نے اللہ فرماندے نے قم کھڑے ہو جاؤ قم کھڑے ہو مانا کی بنے گا سونیوں آرام دی نیند تے او سوندے نے جنہاں دے ذمہ داری کوئی نہ ہوئے آرام دی نیند تے او سوندے نے جنہاں دے ذمے کوئی ڈیوٹی نہ ہوئے یا دوسرے لفظاں چے انج کہہ لو اے میرے محبوب پیغمبر جی 40 سال گزرے نے تے سونیوں تساں اپنے زندگی دے دن اپنے انداز نہ گزارے نے ہن آرام کرن دے ویلے گزر گئے نے ہن سون دیاں گھڑیاں گزر گئیاں نے قم کھڑے ہو جاؤ اللہ دی قسمیں پھر نبی ایسے کھڑے ہوئے 23 سال تک نہ دن ویکھیا نہ رات ویکھیے نہ گرمی ویکھیے نہ سردی ویکھیے نہ دکھ ویکھیا نہ سکھ ویکھیا نہ گالاں ویکھیاں نے نہ دنیا والیاں دیاں پریشانیاں پہنچائیاں دی پرواہ کیتی ہے رب نے جو فرمایا قم کھڑے ہو جاؤ تے سونیا کراں کی فرمایا فانذر فانذر جڑے جہنم دے کنارے پہنچے نے انہاں نو جہنم کولوں ڈراؤ فانذر جڑے اللہ دیاں نافرمانیاں چ حد تو اگے لنگ گئے نے فانذر سونیو انہاں نو ڈراؤ وربک فکبر تے اپنے رب دی بڑائی دے نعرے بلند فرما دیو
اپنے رب دی بڑائی دیاں صداواں بلند کر دیو واسے یا بکا فتاہر اپنے لباس نو اگے ہی پاکیزہ رکھ دیو سونے اپنے کپڑیاں نو اپنے لباس نو پاکیزہ رکھنا والرجز فاہجر ولا تمنن تستکثر ساریاں گلاں دس کے نہ بیان کر کے تے اگے ایک گل آکھی ہے وَلِرَبِّكَ فَاصْبِرْ تے سونے ہو جیڑیاں ذمہ داریاں اسا تواڈے لا دتیاں نے نا اے معمولی ذمہ داریاں نہیں دے وَلِرَبِّكَ فَاصْبِرْ اے معمولی ذمہ داریاں نہیں انہاں دے بدلے تانوں گالاں وی سننیاں پین گیاں انہاں دے بدلے پتھر وی کھانے پین گے انہاں دے بدلے لوکاں دے تانے وی سننے پین گے اس دعوت اس تحریک دے بدلے اس تبلیغ دے بدلے سونےوں چڑکاں بھی کھانیاں پین گیاں اللہ اللہ والے رب کا فاصبر اپنے رب واسطے صبر کرنا کا دیتے اے میرے محبوب جی تسی سجدے چو ہوو گے تے گندیاں اوجریاں بھی سٹیاں جان گیاں تو آڈے گھل پاک چ کپڑے پاکے وٹ بھی چاڑے جان گے تو آڈے بلال نو تاپ دیاں ریتاں تے بھی لٹایا جائے گا تو آڈی سمیہ دے جسم دے ٹکڑے بھی کیتے جان گے تو آڈے خبیب نو پھانسیاں تے بھی لٹکایا جائے گا تے تو ساں کی کرنا والے رب کا فاصبر اے میرے محبوب پیغمبر جی بیٹیاں دے دکھ بھی اٹھانے پین گے زینب دے پیٹ ویچ نیزے وجن گے تے سونے ہو تساں کی کرنا والے رب کا فاصبر فائزانو کے رافناکو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس پانڈنو سر تے اٹھا لیا اس ذمہ داری نو اپنے دامن دے اندر سمیٹ لیا پہلے 3 سال ابتدائی سال جڑے سن او 3 سال خاموشی نال آرام نال سکون نال چھپ چھپا کے مصطفیٰ نے دعوت دیتی ہے اسلام دا پیغام لوگانو سنایا اندر کھاتے تے ہون 3 سال دا عرصہ جدوں مکمل ہویا تے اللہ دی طرفوں ایک نواں آرڈر جاری ہو گیا نواں حکم کیے سنو ذرا اللہ دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی رب جی فرمایا وَأَنذِرْ اگے تے ایسی نا کہ خاموشی نال اندر کھاتے لوگانو دعوت دیو مندہ ٹھیک ہے نہیں مندہ تد بھی ہونا دی اپنی مرضی ہے تے چلو ذرا نرمی نال ہولی ہولی دعوت دا آغاز کرو تے ہون 3 سال مکمل ہو گیا نے تے ہون نواں آرڈر آیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ وَاخْفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ فَإِنْ عَصَوْكَ فَقُلْ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تَعْمَلُونَ وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ ہن انج کرو کہ او جڑا اندر کھاتے والا کام ہے نا وہ چھڈو ہن سینہ تانو ہن گل اوپن کرو تے پہل اپنے گھروں کرو قریبیاں نو
رشتے داراں نو، عزیز و اقارب نو اتھوں آغاز کرو، توحید دا پیغام انہاں تک پہنچاؤ۔ حکم رحمان دا چلدا تے من کے اللہ دے نبی وکھاندے۔ میرے آقا علیہ السلام رب العالمین دے حکم دی تے ہر قدم تے اتباع تے فرما برداری فرما رہے نے۔ نبی نے ہن آغاز فرما دیتا ہے تے نام لے کے فرما رہے نے یا کعب ابن لویین، میری برادری والے ہو، رشتے دارو، خاندان والے ہو، قبیلے والے ہو، ایک کعب بن لوئی دی اولاد سنو، انقذو انفسکم من النار۔ اچھا اے جیڑی سورت ہے نا، سورہ شعراء دا نام ہے، اس سورت دے اندر اے آیا مبارکہ جیڑی اللہ ذوالجلال نے نبی نو حکم فرمایا انذر عشیرتک الاقربین، قریبیاں نو ڈراؤ۔ اس سورت دے اندر خصوصاً اللہ نے جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا بطور خاص، تے نبی علیہ السلام نو دسیا کیے دل نہیں چھوٹا کرنا، ذرا پہلے آنو ویکھو اونا نال کیسیاں گزریاں نے تے کنہ حالات دا سامنا کرنا پہ ہے۔ اپنے پہلے آدھیا زندگیاں نو سامنے رکھو، اور جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ اس سورہ مبارکہ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے شروع تے فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَىٰ أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ قوم فرعون الا یتقون۔ اے پیارے موسیٰ جی رب جی فرمایا فرعون وال جاؤ، ساڈا پیغام سناؤ جا کے انہاں نو۔ تے حضرت موسیٰ علیہ السلام وہ جنوں آندے نا کوئی اپنے تحفظات بندہ بیان کردہ ہے، رب العالمین فرما رہے نے اے میرے پیارے موسیٰ جاؤ فرعون وال میرا پیغام لے جاؤ۔ اور اس تو پہلا حضرت موسیٰ علیہ السلام نے رب العالمین کو ایک دعا فرمائی سی۔ او سورہ طٰہٰ دے اندر اللہ ذوالجلال دے نبی نے دعا فرمائی سی رب اشرح لی صدری وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ اللہ میرا سینہ کھول دے، ایک رب اشرح لی صدری وَيَسِّرْ لِي أَمْرِي، اللہ جو ذمہ داریاں میرے ذمے لگائیاں جے او میرے لئی آسان کر دے۔ تے نمبر 3 وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي، اللہ میری زبان دی گرا تے زبان دی لکنت کھول دے تاکہ میری گل دی لوکاں نو سمجھ آن لگ پے۔ ہن اے دے متعلق مفسرین نے بعض نے لکھے ہے کہ حضرت موسیٰ علیہ السلام آپ گفتگو کردے سن تے آپ دی زبان چ ذرا لکنت سی، اٹکن سی، اور او دی وجہ کی سی کہ جدو موسیٰ علیہ السلام بچے سن تے فرعون دے گھر پل دے سنبھ دے سن پہ، تے ایک دفعہ موسیٰ علیہ السلام نو فرعون نے پیار محبت نال چولی چبایا تے موسیٰ علیہ السلام نے اینج داڑھی نو ہاتھ پا لیا، او بتیری چڑھاندہ پر چھڑ دے۔ کئی لوگی دنیا داری دے لحاظ نہ تے سیانے ہوندے ہی نے، تے فرعون کہن لگا آسیہ بندہ نہیں ہو صحیح لگدا،
کو گڑبڑ لگتی ہے پئی چھڈن دا نا ہی نہیں لیندا میں نہیں ہو تو آندی سے انہوں پالنا ہے سامبنا ہے رکھنا ہے پتر بنا میں نہیں ہو انہوں رہن دینا تے ماں جی فرما دیا نے شدائی ہوئے ہیں کملا ہوئے ہیں بالا نو بھلا کی بتاؤں دے ہو جیاں چیزاں دا اچھا تو اگر تجربہ کرنا ہے تے انج کر اے دے سامنے ایک پاسے آگ دے انگارے رکھ دے ایک پاسے لال جواہر چمک دے موتی رکھ دے تے جے تے موتیاں وال گیا تے پھر تے پتہ لگ جائے گا واقعی نے جو تیرنا کیتا ہے صحیح کیتا ہے جان بوجھ کے کیتا ہے تے جے آگ وال ٹور گیا تے پھر بچے ہی ہوں دے انہوں کی پتہ نفع کی ہے نقصان کی ہے آندے نے دو برتن سامنے رکھے ایک دے اندر آگ دے انگارے نے ایک پاسے چمک دے موتی نے جناب موسیٰ بچے سن چھڑیا اپنوں حضرت موسیٰ علیہ السلام موتیاں وال ٹور گئے تے جبرائیل علیہ السلام نے پھڑ کے انگاریاں وال موڑ دیتا انگارہ پھڑیا تے جلدی نہ ہاتھ جلے تے موج پایا تے زبان تے زخم آیا جدی وجہ تو آپ دی زبان اندر ذرا لکنت سی تے موسیٰ علیہ السلام دعا کر دینے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہ میری زبان دی گرا کھول دے تاکہ میری گل دی لوکانو سمجھ آنی شروع ہو جائے تے ایک اور دعا بھی اتھے کیتی ہے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي ایتھے تے پرا نو ویکھنا پسند نہیں نہ کردا ان تے خیر نہ خون سفید ہو گیا نے وہ آندہ پرا نو اوتھے مارو جتھے نو پانی دا گھٹ نہ لبے تے ویکھ لے او بھی ایک پرا ہے نا اللہ کولوں دعا کر دینے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي ہارون اخی عرشاں والے میرے پرا ہارونو میرے نال نبی بنا دے پرا نے پرا واسطے او دعا کیتی ہے پراواں واسطے دولت مانگ لو اولاد مانگ لو کاروبار مانگ لو رزق مانگ لو عزت مانگ لو پر اے دے نال دی دعا کائنات وچ ہے ہی کوئی نہیں وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي کاموں کی والے او پراواں دیاں باواں ہوندیاں نے پرا مشکل حالات دے ساتھی ہوندے نے پراواں دا مان ہوندے نے پراواں دی بہار ہویا کر دے نے پائی پائیاں دو جانا نچھاور کرن والے ہویا کر دینے او سیانے کئی آندے نے اے کلا تے اللہ کرے درخت بھی کوئی نہ ہووے تے ویکھ لے اپنے پرا واسطے کنی عظیم نبی دعا پہ کر دینے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي اللہ میرے بھائی ہارون میرا ساتھی بنا دے نبوت وچ میرا ساتھی بنا دے تے اللہ ذوالجلال نے جناب موسیٰ دی دعا نو شرف قبولیت دے نال ہم کنار فرمایا تے ہونا ایتھے آرڈر فرمایا اے میرے پیارے موسیٰ جاؤ نا تے اللہ دا پیغام فرعون تک پہنچاؤ تے موسیٰ علیہ السلام ان کی فرما رہے نے قرآن نے نقشہ کھچیا قال رب انی اخاف ان یکذبون ویضیق صدری ولا ینطلق لسانی فارسل الی ہارون وَلَهُمْ عَلَيَّ ذَنْبٌ فَأَخَافُ أَن يَقْتُلُونِ
قال کلا فاذهبا بآیاتنا قال کلا فاذهبا بآیاتنا انا معکم مستمعون۔ پریشان نہ ہو پیارے موسیٰ، جی رب دی گیا ڈرے، فرمایا فرعون وال جاؤ، تے موسیٰ علیہ السلام آندے نے اے میرے اللہ مینوں ڈر لگ دے کتے چٹھلائی نہ دے وے، ساڈی گل نو اہمیت نہ دے وے، اللہ تیری نافرمانی تے مزید کمر بستہ نہ ہو جائے۔ وَيَضِيقُ صَدْرِي وَلَا يَنطَلِقُ لِسَانِي۔ اللہ سونیا میں تواڈے کولوں ایک عرض کر رہا ہوں، میرا معاون تے میرا ساتھی میرے پر ہارون بھی بنا دیو، وَلَهُمْ عَلَيَّ ذَنْبٌ فَأَخَافُ أَن يَقْتُلُونِ۔ تے یا اللہ اے تے تانوں پتہ ہی ہے میرے کولوں ایک انہاں دا بندہ بھی، اور پتہ دینا حضرت موسیٰ علیہ جان بوجھ کے تے نہیں، رب نو ہی منظور انج سی، فرعونیہ دا تے بنی اسرائیل دے دو بندے باہر آپس گتھ مگتھا نے جھگڑن ڈیا نے، موسیٰ علیہ السلام اگے بڑھے، جی میں سیانیاں دی عادت ہوندی ہے ایک انہوں تھپڑ مارے ایک انہوں تھپڑ، جا دفاؤ جا کام کر جا کے، دوسرے نو ایک جا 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 کے اپنا کام کر، لڑدے ہی رہندے ہو۔ فرعون دا بندہ سے اندازہ ہو گیا بھی پہل انہیں کیتی ہے، موسیٰ علیہ السلام اگے بڑھے، مکہ ماریا، کوئی مکہ چاج تھی دھاں ٹھکا تے بندہ بھی اوتھے ہی مکہ، ویندیا بندہ مر گیا، رولا پہ گیا کہ بندہ مر گیا، جی کنے ماریا پتہ نہیں۔ اگلا دن ہویا، ہن چونکہ موسیٰ علیہ السلام فرعون دے گھر پلن ڈیا سن، پہلی گل تے کسے نو خبر ہی نہیں ہویا کی ہے، یا مرنال نو پتا سی تے یا جیڑا موسیٰ علیہ السلام دی قوم دا اپنا بندہ سی او دے سامنے واقعہ پیش آیا۔ اگلا دن ہویا، او کل والا بیلی آج ایک ہور دے گل پہ ہے، موسیٰ علیہ السلام اگے بڑے چھڑانا آستے تے انہیں دوڑ لاتی، انہیں ہے کل بندہ مار چھڑے ہے آج مینوں مار نہیں، راز کھل گیا، یا اللہ میرے کولو انہاں دا بندہ ایک قتل ہویا تے اللہ سونیا میں سمجھنا کہ کتے مینوں او دے بدلے دے اندر قتل ہی نہ کر دیتا جائے، تے اللہ ذوالجلال فرماندے نے قال کلا فَذَهَبَا بِآیَاتِنَا اِنَّا مَعَكُمْ مُسْتَمِعُونَ۔ تُسی جاؤ تے صحیح، تُسی کلے نہیں، تواڈے نال تواڈا اللہ ہے۔ جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی آپ دعوت دین واسطے اللہ دا پیغام سنان واسطے آپ تشریف لا گئے نے، اللہ دے حکم نال اللہ ذوالجلال اپنے نبی نو دس رہے نے، اے میرے محبوب پیغمبر جی تواڈے تو پہلا موسیٰ علیہ السلام نال اے حالات پیش آ چکے نے، فرعون نے کیڑا جبر کیڑی پریشانی ہے جڑی انہاں نو نہیں پہنچائے، تے اے میرے پیارے نبی جی پریشان نہیں ہونا، گل او ہوئی ہے والے رب کا فاصبر، اپنے رب واسطے اینا دکھاں تے اینا مصیبتاں تے صبر کرنا، کیونکہ اللہ دنیا دے اندر اپنے پیاریاں نو تکلیفاں دے کے پریشانیاں دے کے امتحان بھی تے کریا کر دینے نا۔ اور ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، اندر دنیا اندر تنگی دے وے، دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یاراں
کافر ظالم فاسق فاجر تے لوٹ دینی موج بہاراں حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں چیر دیتا زکریا تائیں سارو تے رکھ آری ایوب دے تن پائی بیماری او کیڑ مصیبت بھاری تے کسرا کیسر رب دے دشمن کسرا کیسر رب دے دشمن عیش کرن من باندے تے میرے آقا فاقیاں کولوں او پتھر پیٹ بنان دے اپنے پیاریاں نو ویندے تے ہے نے رب العالمین امتحان تے ضرور کر دینے اے میرے محبوب پیغمبر جی اپنے سامنے جناب موسیٰ علیہ السلام دیگر انبیاء دیاں مثالاں نو رکھو تے پریشانی آؤ نا والے رب کا فاصبر والے رب کا فاصبر فائزہ نکر فی الناقور اللہ ذوالجلال والاکرام اپنے پیاریانو اپنے منن والے اور خصوصاً دعوت و تبلیغ دا جڑا سلسلہ میں عرض کیتا سی کہ رب نے نبوت دے بعد علماء دی یہ بھاری ذمہ داری لگائی ہے کہ جیڑا کام اگے نبیاں تو رب لیندے سن وہ اس امت دے علماء کو لو لین گے اگر رب العالمین عزت وقار عطا فرما دے تے مالک دا شکریہ ادا کرنا چاہیے نہ فرمانی تے نہیں اترنا چاہیے اپنے عمل تے اپنے علم تے اپنے وقار تے اپنی شہرت تے مان نہ کری کہ تے رب دنیا دے اندر ذلیل و رسوا نہ کر دے حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ میں پڑھ رہا سا کہ آپ نے جدوں اعلان فرمایا نا جہاد دا قوم جبارین دی طرف آپ نے خروج فرمایا نکلے اس قوم دے اندر بعض آندے نے یمن دا بندہ سی بلعم بن باورا ایدہ نام سی اور بڑا نیک متقی پرہیزگار اور ایسا بندہ سی کہ معاشرے دے اندر شہر دے اندر کہہ لو اے دی شہرت سی کہ اے جیڑی دعا کر دے اللہ فوراً قبول فرما لیں گے اے رب کسے نو توفیق عطا فرما دے نبی علیہ السلام کو حضرت سعد آئے سن رضی اللہ تعالی عنہ حضور میرے لئے دعا فرماؤ کہ اللہ منو مستجاب الدعوات بنا دے میں جیڑی دعا کرا اللہ قبول فرما لے تے میرے آقا نے فرمایا سی رزق حلال کھایا کر رزق حلال استعمال کرو آج ساڑی تے بد نصیبی ہے کہ کوئی ایسا شاید اللہ ماشاءاللہ کوئی کار ایسا ہوئے گا جڑا سود دی لعنت تو بچیا ہوئے گا تے جدوں رزق حلال پیٹ وچ نہیں جانا تے پھر شکوا کادا کہ ساڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں
دعا فرماؤ اللہ سانو رزق حلال نصیب فرمائے. ہر دعا اللہ ذل جلال اس بندے دی قبول فرمان دے. بلم بن باورا دا نام ہے. حضرت موسیٰ علیہ السلام نے جدو چڑھائی کی تھی نا اپنے ساتھیانو لے کے, تے پنڈ دے لوگ شہر دے لوگ جیڑے نے اس بلم بن باورا دے کول آئے, آ کے کہن لگے حالات بڑے نازک نے, موسیٰ ساڑے تے چڑھائی کرن لگا, تو بندہ نیک سنے تیریاں دعاواں بڑی جلدی اللہ قبول فرما لیندے نے, ساڑے نال چلو تے جا کے موسیٰ دے خلاف بد دعا کرو. کہن لگا اے تے سوال ہی پیدا نہیں ہوندا, میں موسیٰ دے بارے جا کے اونا دے خلاف بد دعا کراں, او تے اللہ دے نبی نے اونا بڑا جناب لالچ بھی دیتا, تمہ بھی دیتا, او دولت وے کے بڑیاں بڑیاں دے منہ چو رالاں ڈگ پیندیاں نے, دولتاں وے کے بڑے بڑیاں دا ستیا ناس ہو جاندا, دولت دے لالچ وے چاہ کے بڑے بڑے تباہ و برباد ہو جاندے نے. انہاں کافی سارے تحفے تحائف لے آگے بلم بن باورا دے سامنے رکھے نے, اے جناب قبول فرما لو. کہنے لگا اچھا میں ذرا رب نہ مشورہ کر لاں, یعنی استخارہ کر لاں. استخارہ کیتا تے استخارے دے اندر آیا, او اللہ دے نبی نے بد دعا نہیں کرنی, تیرا حق ہی نہیں بندا. آئے قوم دے لوگ, انہیں آکھیا میں استخارہ کیتا تے میں او دے واسطے بد دعا نہیں کرنی. انہیں آکھیا بڑا لالچ دیتا, اور زیادہ لالچ دیتا. کہنے لگا اچھا مینوں دوبارہ مشورہ کر لین دیو, میں دوبارہ استخارہ کر لواں. استخارہ کرن لگا تے ہن خاموشی ہے, جواب کوئی نہیں آیا. قوم نو کہن لگا جواب کوئی نہیں آیا. انہاں آکھیا جواب نہ ہون دا معنی اے ہے بھئی ٹھیک ہے ہن تو جویں تیرا دل کردا کر لے, پر قسمت دی بات ہے, نصیبے دی بات ہے. اے ظالم پیسے دے دولت دے لالچ وچ ایسا آیا, قوم دے آنکھیں لگ کے تے جناب موسیٰ علیہ السلام واسطے بد دعا کرن واسطے ٹر پہ آئے. ہائے اللہ میری توبہ, بد نصیبی دی انتہائے. بڑے بڑے علم والے, بڑے بڑے تقوی والے, بڑے بڑے فضا جناب للہیت اپنے آپنو او دے اندر غرق سمجھنے والے, او جدوں ستیہ ناس ہوندا شیطان اپنا پورا دا لگا لیندا. اس واسطے میں آنا اپنیاں نمازاں تے مان نہ کریا کر, اپنیاں عبادات تے مان نہ کریا کر, اپنے صدقات خیرات تے مان نہ کریا کر, بلکہ دعا کریا کر اللہ انجام اچھا فرما دے. دعا کریا کرو اللہ انجام اچھا فرما دے. مولا مردیاں کلمہ نصیب فرما دے وے. میرے بھائی میرے برادر, گل تے انجام تے مکنی ہے نا, آخرت دا انجام جیڑا او ساریاں گلان دی ایک گل ہے کہ موت کے دیتے آئیے. دعا کریا کر خوش نصیبی والے, ایمان تے اسلام والے اللہ موت نصیب فرما دے وے. آؤ ذرا غور کرے آدے, لالچ وچ آیا ساتھیاں دے نال ٹر پیا. چلو موسیٰ واسطے علیہ السلام بد دعا کرنی ہے. اپنی سواری تے بیٹھا, جیڑی او دی خاص جگہ سی جتھے جا کے دعا کردا سی, اپنی سواری نو ادھر لے کے جا رہا تے جاندیاں جاندیاں ایک جگہ تے آ کے سواری رک گئی. اے بتیرا ماردہ کٹ دا, او اگے ٹر دی نہیں. تے رب نے انہوں زبان دیتی, انہیں آکھیا ٹراں کیویں, اگے اللہ دے فرشتے کھڑے نے, میں نہیں جا سکتی. خیر حکم تے رب العالمین دا چل دا, اپنی مطلوبہ جگہ تے پہنچیا. ساتھی دے نال نے, اس اللہ دے نافرمان نے, اس بدبخت نے جدا بیڑا غرق ہو چلا, اللہ کولو موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا کرن لگ پہ آئے. تے
حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا، آندے نے بد دعا موسیٰ علیہ السلام واسطے کردہ تے الفاظ دا ساتھ نہیں دیندے، بد دعا اپنی قوم واسطے کرن لگ پیندے۔ وہ آندے نے تیرا بیڑا غرق ہو جا، تینوں پیسے دیتے دولت دیتی تے موسیٰ دی بجائے ساڑھے خلاف ہی بد دعاواں کری جانا۔ انہیں آکھیا میرا کی قصور ہے، میں آندھا کو جو ہو رہا نکلدا کو جو ہو رہے تے اچانک ویندیاں اے دی زبان نکلی تے زبان سینے تے لٹک جان دیئے تے ظالم بول کے آندھا اور لوگوں میری دنیا بھی تباہ ہو گئی، میری آخرت بھی برباد ہو گئی، میری دنیا بھی تباہ ہو گئے، میری آخرت بھی ویران تے برباد ہو گئے۔ میں اس واسطے آنا وا آخرت دی دعا کریا کر، اللہ انجام اچھا فرما دے وے۔ میرے بھائی میرے برادر، ہے علم بھی ہے، تقوی بھی ہے، للہیت بھی ہے، لیکن دنیا دے مال دے لالچ نے دنیا بھی تباہ کر دیتی ہے تے آخرت بھی برباد کر دیتی ہے۔ پر جنہ کو لو رب العالمین کام لینا چاہوں سبحان اللہ، اور اللہ ذوالجلال والاکرام دی رحمت شامل حال ہوئے تے پھر لہراں بہراں ہی ہو جاندی ہیں دنیا چ بھی آخرت وچ۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ، اے او صحابی نے کہ جدوں حضور علیہ السلام حدیبیہ دے مقام تے مکے والیاں نال صلح کر رہے سن، معاہدہ لکھیا جا رہا سی، اس موقع تے تانوں پتہ ہے حضرت پاک پیغمبر علیہ السلام نے بہت ساریاں ایسیاں شرطاں منیاں کہ جیڑیاں بظاہر مسلماناں واسطے بڑیاں تکلیف دے سن، لیکن منیاں لکھیاں لکھوائیاں گئیاں، سین بھی کیتے گئے تے نبی علیہ السلام دے صحابی فاروق اعظم جذباتی بھی ہوئے، حضور اسی سچے بھی ہیں تے پھر بھی ایڈی تھلے لا کے صلح کرن ڈے ہیں تے مکے یعنی حدیبیہ تو آقا مدینے جا رہے ہیں تے رستے دے اندر اے سورت نازل ہوئی سی، اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا۔ تے نبی علیہ السلام نے حضرت عمر نو بلا کے فرمایا سی، عمر اے ویخ قرآن نے آکھیا، رحمان نے آکھیا اے فتح مبین ہے۔ مفسرین نے لکھیا ہے کہ فتح مبین کیویں میں جنہ معاہدہ ہویا شرطاں تے ساریاں مسلمانہ دے حق وچ نہیں، فتح مبین کیویں میں؟ اصل فتح مبین انجے کہ آج تو پہلا یعنی صلح حدیبیہ تو پہلا مکے والے میرے مصطفیٰ نو تے نبی دی حکومت نو من دے ہی نہیں سن۔ انہاں دی والا کی حیثیت ہے، انہاں نہ ساڈا کاہدا مقابلہ ہے، انہاں دی کوئی معاذ اللہ ویلیو ہی نہیں۔ تے آج جیڑا معاہدہ ہویا نا، معاہدے چ برابر برابر دی چوٹ ہے، ایک پاس سے مسلمانہ دی مصطفیٰ دی جماعت، ایک پاس سے مکے والیاں دی جماعت ہے۔ اے دا مطلب ہے آج جو نہ تحریری طور تے سین کر کے دے دیتے نے کہ جی میں مکے دی حکومت الگ ہے، ایویں مدینے چ محمد دی حکومت الگ ہے، یعنی باقاعدہ آج مدینے دی ریاست نو رب العالمین نے اپنے مصطفیٰ دے ہتھوں منوا کے وہا دیتا۔ میں انہاں دی تفصیل چ نہیں جانا چاہتا، شرطاں کی نے، شرطاں طے ہو گئیاں، انہاں چو ایک شرط ایسی کہ جیڑا بندہ ساڈے چو مسلمان ہو کے تواڈے ال جائے او تساں سانو واپس کرنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، سانو کوئی اعتراض نہیں، کوئی انکار نہیں۔ اجے سین نہیں سن ہوئے تے ابو جندل اے نبی علیہ السلام دے کول آ گئے، ہتھ کڑیاں نے تے پیراں چ رسیاں نے تے رڑ دے کھڑ دے گوڑے چھلے نے، باواں چھلیاں نے، حضور دی خدمت آ ڈگے۔ اور معاہدہ لکھوان والا انہاں دا اپنا باپ سی جیڑا معاہدہ تحریر کروا رہا سی۔
ابو جندل آ کے عرض کر دینے سونےو بڑا ہی اوکھا ہو کے پہنچے ہم حضور، دکھ بڑے، پریشانیاں بڑیاں، مصیبتاں بڑیاں، ماراں کھا کھا کے حضور تواڈی خدمت آیا، میرا حال ویکھو، میرا جسم چھلنی ہے، لتاں پیر چھلے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دے لاگے آ کے بہ گیا تے ادھروں اے دا باپ ابو جندل دا کہن لگا چونکہ ساڈا تواڈا معاہدہ ہو گیا، جیڑا بندہ مسلمان ہو کے تواڈے ول جائے او تساں واپس کرنا تے اے دی پاسداری کرو، اے بندہ سانو واپس کرو، ویسے بھی میرا بیٹا اے بندہ مینوں واپس کرو۔ آقا فرماندے نے یار اجے سین نہیں ہوئے، اجے سین نافذ العمل تے معاہدہ تا ہوندا جے سین دوواں گھراں دے ہو جان، اجے سین نہیں ہوئے، اجے معاہدہ نافذ العمل نہیں ہویا، اس واسطے واپس کلنا بندا نہیں۔ وہ کہنے لگا اچھا بھائی نہیں بندا تے نہ صحیح، اسی معاہدہ ہی نہیں کرتے۔ نبی علیہ السلام نے حالات دی نزاکت دا اندازہ فرمایا۔ لیڈر اوہی سیانا ہوندا جڑا حالات نو کنٹرول کرے، اور میرے مصطفیٰ نالو سیانا لیڈر بھی کائنات وچ ماں نے جمے ہی کوئی نہیں۔ حضور علیہ السلام فرماندے نے اچھا بھائی اگر مناسب سمجھے تے انہوں نرمی کر واپس نہ لے جا۔ کہنے لگا جی نہیں سوال ہی پیدا نہیں ہوندا۔ آپ فرماندے نے ابو جندل جا واپس چلا جا۔ ہن تسی اندازہ کرو ہاں میرے تواڈے چ کوئی اوتھے ہوندا، وہ آندا جناب مارا کھان ڈیا تواڈے واسطے، گٹے گوڈے چھلائے تواڈے واسطے، دکھ درد برداشت کر رہے ہاں تواڈے واسطے، تے تواڈے کول آ گیا تے اینی بھی طاقت نہیں تواڈے کہ مینوں اپنے کول رکھ سکو۔ ورکر بھی مخلصی ہون تے گل بندی، اور میرے محبوب دے ورکراں نالوں تے یاراں نالوں مخلص کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ حضور فرماتے نے جا ابو جندل چلا جا۔ حضور میں بڑا اوکھا ہو کے آیا، حضور میں بڑا پریشان ہو کے آیا۔ میرے آقا فرماتے نے ابو جندل چلا جا، اللہ تیرے واسطے آسانیاں پیدا فرمائے گا۔ سیرت نگاراں نے لکھیا ابو جندل اپنے باپ دے نال جا رہے ہیں، اور حضرت عمر سبحان اللہ تلوار ہاتھے پھڑی سی تے مفسرین نے لکھیا ہے ابو جندل دے نال ہوندے سن تے تلوار دا دستہ او دے اگے اگے کردے سن، بھی تلوار پھڑ تے اے دی تے تہون لا ہاں، لیکن اللہ نو منظور جو سی حالات جیسے سن۔ ابو جندل نو میرے پاک نبی نے واپس بھیج دیتا، جا اللہ بہتر فرمائے گا۔ ابو جندل چلا گیا پر محبوب دا پیار دلوں کڈیا، اے نہیں آکھیا مرن ڈایا تواڈے واسطے تساں میریاں محبتاں دا مول کی پایا، نہیں واپس لے گئے، ایک کمرے چ جا کے بند کر دیتا ہے، باہر پہرے دار مقرر کر دیتا ہے، اگے نس گیا سی ہن نسنے نہ پائے۔ ابو جندل نے باہر کھڑے پہرے دار نو قرآن دی دعوت دیتی تے پہرے دار بھی مسلمان بن گیا۔ انہاں پہرے دار نو بھی گرفتار کر کے اندر داخل کیتا تے دوواں نو قیدی بنا کے ایک تیجے بندے نو پہرے دار مقرر کر دیتا ہے۔ انہاں دوواں قیدیاں نے اس تیسرے بندے نو تبلیغ کیتی تے تیسرا بندہ بھی نبی دا غلام بن جاندا ہے۔ جنہاں نو واز دی تبلیغ دی اللہ ذل جلال دا پیغام سنان دی عادت پہ آ جا، پھر رب العالمین انہاں تو کام لی لیندے نے۔ سیرت نگار لکھ دے نے جیلے رہ کے 300 بندہ ابو جندل دی دعوت نال اللہ نے مسلمان بنا دیتا ہے۔
یعنی دعوت و تبلیغ دا مشن تے شعبہ اصل دے اندر انبیاء علیہم السلام دا شعبہ، اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام دے اصحاب اور آپ دے جانثاراں دی جماعت نے اس دعوت و تبلیغ واسطے دن رات ایک کیتا، اور ہر طرح دے مصائب و آلام نو برداشت کر کے اللہ دا پیغام کار پہنچایا، گلی گلی تے کریا کریا لوگاں تک اللہ دا پیغام پہنچایا۔ اللہ منو تے توانو بھی اپنے دین واسطے ایک خدمت کرن دی توفیق عطا فرمائے۔